یتیمانو اللہ جاندا اللہ پاک دا قرآن کہندا ہے وَلَا نَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ اللہ دے کے بھی ازماندہ اللہ لے کے بھی ازماندہ ہے اللہ زین یقیمون الصلاۃ ومما رزقناہم ينفقون اللہ دے کے بھی ازماندہ اللہ لے کے بھی ازماندہ ہے میرے ویرا ماں رمضان دا مہینہ ہی اے دے اندر سخی ہو جاؤ اللہ نے تینوں پاک لا دے نہیں عیسیٰ علیہ السلام دا دور ہے اللہ جاندہ ذرا دھیان کرے آجے تو بھی جناب جی کپڑے دھون والا لوکانوں بڑا پریشان کردہ سی تو بیانوں ویرا نیچ نہ سمجھیا کر تو بھی بڑے اچھے لوگ ہیں عیسیٰ علیہ السلام بھی تو بیان دا کام کر دے سی آج میری تانوں نصیحت ہے کسے توبی نو تسی نیچ نظر نہ نہیں دیکھنا توبی بھی نبیاں لا کم کرن دیا عیسیٰ علیہ السلام بھی تیان کری لنگ اللہ بڑیاں قیمتیں نہیں تو بھی جا رہے آوے عرض کرنا چاہ رہے آوے لوکاں نے کیا یا نبی اللہ تسی روح اللہ جے تے ذرا دعا کر دو نا جی کی دعا کرنی ہے دعا ہے کر دو نا ذرا تیان کرے آجے مسلمانوں میں ویڈا ویکے آندے نا ایڈی وڈی ہستی داؤ تے مانگ دا ایک بکری ذرا تیان کرے آجے عیسیٰ علیہ السلام نے جدوں اے بات دیکھئے امام الانبیاء ماننے والوں دعا ہر دیتی عیسیٰ علیہ السلام نے لوگ کیا تو بھی واپس نہیں آئے گا جدو تو بھی گھروں جا رہے آوے انہیں روٹی بننی ہوئی ہے پانڈ کپڑیاں دی چکی ہے انہوں رستے چے فقیر ملے آوے کہندے اللہ دے نام تے ایک روٹی دا سوال ہے تو بھی دے دل چ رحم آ گیا اگے 6 کھانا میں 2 صبح 2 دوپہر 2 شام ہن ایک کھا لویں 5 نہ دی کھا لویں ایک دے نام تے وقف کر دے جڑا روز 6 دیندا وے انہیں تو بھی نے روٹی انہوں دے دیتی ہے جدوں عزیزاں نے من روٹی انہوں دے دیتی ہے کہندے اللہ تینوں زمینی بلاواں تو محفوظ فرمائے جدوں اگے گیا وے کہندے نے شکر دوپہر دا ویلا ہو گیا وے فقیر آیا کہندے تو بھی آؤ اللہ دے نام تے روٹی دا سوال میں رات دا بھکھا ہے مینوں ناشتہ بھی نہیں لبا مینوں روٹی دے دے انہیں روٹی دے دیتی ہے کہندے اللہ تینوں آسمانی بلاواں تو محفوظ فرمائے تو بھی کام کرن لگ پیا کام کردیاں تو بھی کام کردیاں توجہ میرے ور رکھے آجے تو بھی کام کردیاں امام الانبیاء نو ماننے والو تھکیا سی کہندا چلو روٹی نہیں پانی پیتا تے آرام کر لاؤں ایدی پان چو شیشناک سپ نکلدا ہے بہت بڑا ازدہا نکلدا وے انہیں سپ ویکھے آؤ سپ دی تے ڈہ سی بڑی ہوندی ہے ایتھے کسے نوں کہیے تیرے بسترے چ ڈیمو وڑے آئے حالاں ڈیمو لڑیاں بندہ مردا تے نہیں تھوڑی سوئی پیندی تھوڑی درد ہوندی پر لوکی بسترا چار دینے اوتھے تے سپ دا مسئلہ ہے کہندے نے شیشناک سپ نکلے آؤ او دی کپڑیاں لی پن دے وچوں اللہ میری توبہ جدو سپ ویکھے آن تو بھی دے قدمہ تھلیوں زمین نکل گئی تو بھی کارنوں تر پہ آوے ادھر لوگ انتظار اندر نہیں آج تو بھی واپس نہیں آئے گا آج تو بھی بچ کے نہیں آئے گا جدو جا رہے نہیں عرض کرنا چاہ رہے مسلمانوں امام الانبیاء ماننے والوں جدو دیکھے آن عیسیٰ علیہ السلام نے کہ اے تے بچ کے آ گیا وے لوکاں کیا یا نبی اللہ آج بد دعا نہیں لگی عیسیٰ علیہ السلام کالے نہیں سن کہندے نے نو بلا کے لے آؤ کہندے نے اوے اللہ دیا بندے آؤ آج تیرے نال کوئی منظر پیش آیا ہوئے کہندے نے ایک منظر آج پیش آیا ہوئے جڑا کدی نہیں آیا میں روٹی لے کے ترے آؤ پانڈ لے کے ترے آؤ تے راہ چ مینوں ایک فقیر ملے آؤ کہندے نے اللہ دیا بندے آؤ میں رات دا بھکھا پیاسا ہی مینوں اللہ دے نام تے روٹی دے دے جڑا روز روٹیاں دین والا ہے جڑا تینوں رزق دین والا وے او دے نام تے روٹی دے دے جی میں انہوں روٹی دیتی میرے دل چ رحم آ گیا میں انہوں روٹی دیتی انہیں مینوں کہ اللہ تینوں زمینی اس ملاواں تو محفوظ فرمائے جدو میں تھوڑا جا کے گیا شکر دوپہر دا ویلا ہو گیا میں کام پیا کراں فقیر ملیا کہندے نے تو بھی آ اللہ دے نام تے اج ایک روٹی دا سوال میں سویر دا بھکھائی کہندا میرے دل چ رحم آ گیا
تیرے کول کوئی برف منگن آوے تے تو کولا پیا بھی تے موڑ دینا ویں تے انہیں کہا جی میں اپنے حصے دی ایک روٹی رکھی سی وہ بھی انہوں دے دیتی کہتا اللہ تینوں آسمانی بلاواں تو محفوظ فرمائے تے تینوں تتی ہوا نہ لگے جی میں کام کر کے تھکیا تے میں ویکھیا گھڑی سو لواں تے میں ویکھیا میری جناب جی والے اکھ نہیں لگی تے میری پانڈ چ ایک شیشناک سپ نکلے آؤ میری آنکھاں دے سامنے جنگل نو بھج اٹھے آؤ تے مینوں جناب کچھ نہیں سجیا تے میں پانڈ چکی تے میں اپنے گھر نو تر پیا میں آ گیا ہوں عیسیٰ علیہ السلام دیاں اکھاں ڈول پیاں کہندے نے اللہ دیا بندے آؤ او جڑی تو نہ دی روٹی دتی ہے رد البلا بن گئی ہے صدقہ بلاواں نو ٹال دیندا ہے ہاتھ دا دتا کام آ جاندا ہے کر پلا ہو پلاؤ انت بھلے دا پلا اگر جے تو روٹی نہ دیندا صدقہ او جڑا سپ تیری پن چوں نکلیا سی او تیری موت دا سامان سی اج جے صدقہ نہ کردا تے تو گھر نہیں سی سلامت آنا جڑیاں تو دو روٹیاں اللہ دے راہ تے دتیاں او تیری سخاوت اج تیری جان بخش گئیاں نے اللہ نے اج تیری جان بخش دیتی ہے صدقہ بلاواں نو ٹال دیندا ہاتھ کھڑے کر کے بولو صدقہ بلاواں نو او دے راہ تے دتیاں کمی نہیں آندی